صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، جس کا ادراک فقط سورہ آراف کرے، جو جہالت بھرے ماحول کو شفاف کرے، اس محمد کی بلندی کون کیا لکھ پائے، جس کی نالین مبارک کو علی صاف کرے۔ آمنہ دی جھولی وچ ہویا اے نزول، دنیا تے آ گئی آخری رسول۔ آمنہ دی جھولی وچ ہویا اے نزول، دنیا تے آ گئی آخری رسول۔ نا مٹھے مدنی دا رب دا اصول، دنیا تے آ گئی آخری رسول۔ ربیع الاول دا آیا جو مہینہ ہے، یثرب بن گیا سارا مدینہ ہے، سادہ ہر عمل ہونا قبول، دنیا تے آ گئی آخری رسول، دنیا تے آ گئی آخری رسول۔ کل نبی مدنی دی دید کی تے پیاسے ہیں، حسن و حسین عید پاک نواسل، حسن و حسین عید پاک نواسل۔ علی دویر ہے بچڑی بطول، دنیا تے آ گئی آخری رسول، دنیا تے آ گئی آخری رسول۔ اج پہلا پہلا آیا شاکارے، سارے نبیاں دا تائیو سردارے، سارے نبیاں دا تائیو سردارے، نبی جتے پڑھے دا سکول، دنیا تے آ گئی آخری رسول، دنیا تے آ گئی آخری رسول۔ اے آتا میں سنے دا پیا سمجھے نہ رسماں، اللہ تعالیٰ چاہیاں دے چہرے دیاں قسماں، اللہ تعالیٰ چاہیاں دے چہرے دیاں قسماں، امتی کرے سینی دے جنات وصول، دنیا تے آ گئی آخری رسول۔ آمنہ دی جھولی وچ ہویا اے نزول، دنیا تے آ گئی آخری رسول۔